آہ ویل جی ہو گئی بہت زیادہ ایتھے، دیکھو جی۔ تے آہ بھائی کری جاندا سپرے۔ ظفر، آپدا سائیڈ سدھا رکھ۔ ایہہ سپرے کری جاندا وا تاکہ آہ جیہڑی ویل آ نا، آہ جیہڑی ویل، ایہہ بہت خطرناک ویل ہوندی آ جیہڑی۔ ایہہ جیہڑے پودے تے چڑھ گئی، جیہڑے وی درخت تے چڑھ گئی، ایہنے اوہنوں ختم کر دینا وا، اوہدے اپر چھا جاندی اے، اوہنوں بعد چ کور کرنا مشکل آ۔ اس کر کے بھائی ایہہ سپرے کر کے گند والی ساری کہ اوہنوں جڑوں ہی مکا دئیے، تاکہ اس توں پہلے کہ اپنا کم کر جاوے، باغ دے وی سر ہو جاوے۔ ایہدے نال اوہنے پٹھے وی سک جان گے تے ویل وغیرہ وی سک جائے گی۔ آہ تہانوں دکھاؤندے آں کہ کنی زیادہ مقدار چ ہوئی کھڑی۔ آہ تہانوں نظر آ رہی ہونی آ پیلی پیلی جی۔ ایہہ دیکھو جی، ایہہ اینی زیادہ ہو جاندی، تسی آہ دیکھو، اندازہ کرو کہ کنی زیادہ۔ ایہنوں پٹھے وی وڈھنے اوکھے آ، اگر وڈھنے ہون۔ اگر ایہی ویل اگے ہو گئی تے پودیاں نوں چلی گئی تے ایہہ پودیاں دا نقصان کرے گی اور پودے سک جان گے جنہاں تے اینی محنت کیتی پہلے۔ تے اس کر کے مناسب ایہی سمجھیا کہ پٹھے وی سکا لو تاکہ پودیاں نوں نقصان نہ کرے ایہہ ویل۔ آہ دیکھ لو تسی کنی زیادہ وا۔ ایہہ دیکھ لو۔ تے ایہدا ہن جڑ توں ہی خاتمہ کری جاندا بھائی سپرے کر کے۔ ایہہ بھائی نے سارا سکا دیا کہ مڈھوں ہی؟ بالکل جی۔ صفایا ہو جائے گا؟ بالکل صفایا ہو جائے گا۔ تاکہ باغ دے نقصان توں بچ جاواں۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ دیکھ لو جی، ایہہ باغ نوں نقصان توں بچاؤن واسطے بھائی سپرے کری جاندا تاکہ پٹھے وی سک جان تے ویل we سک جاوے۔ نقصان تاں پٹھیاں دا وی ہو رہیا، پر باغ بچاؤنا ضروری آ۔ دوستو، ساڈی ویڈیو نوں لائک کر دیا کرو، ساڈے چینل نوں سبسکرائب کر دیا کرو، نہیں تاں تہاڈے نال کوئی ہور حل کرنا پینا۔ تے مہربانی، کسے ہور کول کہوانا پے جانا وا۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔